اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات بل أحياء عند ربهم يرزقون ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات اور نہ گمان کرنا واسطے انہاں لوگاں دے جو اللہ دے رستے دے اندر شہید ہو جان، مارے جان، انہاں نو امواتن مردہ گمان نہ کرنا، بل احیاء بلکہ او زندہ نے، عند ربهم يرزقون او اپنے رب دے پاس رزق دیتے جاندے نے۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جسم الرحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا چوتھا پارہ، سورت دا نام سورہ آل عمران۔ اللہ اللہ، اللہ والو گزشتہ خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے شہدائے اسلام دے عنوان تے تفصیلاً گفتگو فرمائی، اور بعض ساتھیاں دی ایک خواہش سی اور بعض ساتھیاں نے بارہا دہا
بعض ساتھیوں نے 12 دفعہ یہ آکھیا ہے کہ جناب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دا تذکرہ کیتا جائے۔ آج دے اس خطبہ جمعہ دے اندر انشاءاللہ الرحمن میں سیدنا جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دا تذکرہ کرانگا۔ قرآن دیو پروانیو، جس مقام ذیشان نو میں تواڈے سامنے تلاوت کیتا ہے، اس مقام ذیشان دے اندر میرے تے تواڈے خالق و مالک نے شہدائے اسلام دا تذکرہ فرمایا۔ اور فرمایا کہ جیڑا اللہ دے رستے اندر ماریا جائے، اللہ دے رستے دے اندر جنوں شہید کر دیتا جائے، انہوں مردہ نہ سمجھا جائے، بلکہ وہ زندہ ہے، لیکن انہاں دی زندگی دا سانو شعور نہیں۔ فرمایا اے لوگو، انہاں دی زندگی دا توانو شعور نہیں۔ قرآن دیو پروانیو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ شہید ایدی جدو روح نکل دیئے اور اللہ عظیم البرتر شہید دی روح نو سبز رنگ دے پرندیاں دے سینیاں اندر رکھ دیندا ہے، اور یہ پرندے جنتی پرندے نے۔ فرمایا انہاں دے سینیاں دے اندر شہیداں دی جیڑیاں نے ارواح، انہاں نو انہاں دے سینیاں اندر محفوظ کر لیا جاندہ ہے، اور یہ پرندے جنت دے اندر اپنی مرضی نال کھاندے پیندے نے، اڑدے نے، عیش و عشرت کردے نے۔ اللہ اللہ۔ اور ایک کھا پی کے جنت دے اندر طرح طرح دیاں نعمتاں کھا کے تے رب دے عرش دے نیچے کندیلاں بنیاں نے سونے دیاں، اور انہاں کندیلاں دے اندر آ کے بیٹھ جاندے نے، اور اللہ دی حمد و ثنا، او دی بڑائی تے او دی کبریائی دے ترانے آلاپ دینے تے نال آندے نے اللہ ساڈے عزیز و اقارب، ساڈے رشتہ دار،
اور جنہاں نو اسی دنیا تے چھڈ کے آئے ہیں اللہ انہاں نو کیویں پتہ لگے گا کہ اسی جنت اندر زندہ ہاں اور اپنی مرضی دے نال کھاندے تے پیندے ہیں؟ اللہ فرماندے نے اے فکر تسی نہ کرو، اے تہاڈی زندگی دی خبر جیڑی ہے او میں رب انہاں نو دنیا دے اتے دے دیواں گا، اور میرے تے تہاڈے خالق و مالک نے اے خبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو وحی دے ذریعے دیتی سونیا محبوبہ اے کائنات دے لوگاں نو پیغام دے دیو، فرمایا جیڑے شہید نے انہاں نو مردہ گمان نہ کریا جے، بظاہر او دنیا دی زندگی جیڑی ہے او انہاں دی ختم ہو گئی اور انہاں دے جنازہ پڑھیا گیا، دفنایا گیا، لیکن اے زندگی برزخی زندگی ہے۔ آؤ نہ ذرا غور کر لو، اللہ فرماندے نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ اللہ فرماتے نے اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، فرمایا اور نہ تسی اونا لوگاں نو گمان کرنا، اونا لوگاں دے بارے گمان کرنا جیڑے اللہ دے رستے دے اندر مارے جان، قتل کر دیتے جان، شہید کر دیتے جان، اونا نو مردہ گمان نہ کرنا، بل احیاء بلکہ زندہ نے ان در ربہم یرزقون۔ فرمایا کہ او اللہ دے ہاں رزق دیتے جاندے۔ اور ایک بات نوٹ کر لو، ایتھے ایک سوال پیدا ہوتا ہے، کوئی کہہ سکتا ہے جناب اے برزخی زندگی جیڑی ہے اے کافر نو بھی میسر ہے، برزخی زندگی اے منافق نو بھی میسر ہے، برزخی زندگی اہل ایمان نو بھی اے میسر ہے، یعنی جدو بندہ قبر اندر چلا جاندہ ہے اور دنیا تے او جڑی ختم ہو گئی، دنیا دی زندگی ختم اور اگلی زندگی شروع ہو گئی، تے فرمایا ایتھے کافر، ایتھے منافق اور اہل ایمان تمام نو زندگی مل گئی قبر دی اندر، لیکن اہل ایمان یا خصوصاً شہداء جڑے نے انہاں دی زندگی انہاں تو اہم کیوں ہے؟ اے بات نوٹ کر لو، اہم اس واسطے کہ انہاں نو رزق دیتا جاندہ ہے، اور اہم اس واسطے انہاں دیاں روحاں جنتی سبز رنگ دے پرندیاں دے سینیاں اندر رکھ دیتیاں جاندیاں نے۔ اے اہم اس واسطے کہ انہاں دیاں روحاں نو
سبز پرندیاں دے سینیاں اندر رکھ دیتا گیا اور یہ پرندے جنت دے اندر اپنی مرضی دے مطابق پھل کھاندے نے، نعمتاں کھاندے نے۔ اور دعا کرو اللہ سانو انہاں خوش نصیباں وچ شامل فرما۔ اللہم جعلنا منہم۔ آؤ قرآن دے او پروانیو ذرا غور کرو، فرمایا اے او لوگ نے جڑے اللہ دے ہاں رزق دیتے جاندے نے۔ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ قرآن دے پروانے ہو، آؤ ذرا غور کرو۔ بعض مفسرین نے نقل کیتا ہے کہ اے آیت شہدائے احد دے بارے اللہ نے نازل کی تھی۔ اے کیوں نازل کی تھی؟ کفار مکہ کہن لگے ویکھو جی اے چنگے بھلے سن، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے آکھے لگ کے انہاں اپنی زندگی نو گما لیا اور اے دنیا دے اندر عیش و عشرت کر رہے سن، اپنی مرضی دے مطابق زندگی گزار رہے سن، تے انہاں نو کی فائدہ ملیا؟ اوتھے جا کے اپنیاں جاناں گوا بیٹھے۔ ہائے اے کفار مکہ اور منافقین انہوں نے اے بات کرنی شروع کر دی تھی کہ کی فائدہ ہویا، لیکن اللہ عظیم البرتر نے اے قرآن نازل کر دیتا، فرمایا اے دنیا دی زندگی تو اڈی بھی ہے، ارے تسی دنیا دے اندر زندہ ہو، او تے دنیا تو آ گئے نے، لیکن تو اڈی زندگی نالوں انہاں دی زندگی کئی درجے بہتر ہے۔ فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ قرآن دے پروانے ہو، آج دے خطبہ جمعہ نو ذرا دھیان نال نوٹ کرے آجے۔ میں پہلے دسیا ہے آج دے خطبہ جمعہ دے اندر ساتھیاں دی اے فرمائش، ساتھیاں دے بار بار اصرار دے مطابق آج دا جیڑا خطبہ جمعہ اے سیدنا جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی شہادت تے۔ جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ رشتے دے اندر میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رشتے دے اندر سب تو پہلے چاچا لگ دے، سکا چاچا۔ نمبر دو، دوسرا رشتہ جیڑا آمنہ دے لال نال اور رضائی بھائی دا آقا علیہ السلام نے ابو لہب دی لونڈی سویبیہ او دا دودھ میرے مصطفیٰ نے بھی پیتا تے جناب امیر حمزہ نے بھی پیتا، اس واسطے اے رضائی بھائی بھی نے۔ اور تیسرا سب تو اہم رشتہ جیڑا ہے اوے صحابی رسول دا جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نالوں 2 یا 4 سال بڑے سن، یعنی 2 یا 4 سال بڑے، آمنہ دے لال نالوں بڑے۔ اور جدوں انہاں دا اسلام لے آندا واقعہ بڑا اہم ہے، اسلام کیویں لے آندا اور ابتدا دے اندر ہی اسلام لے آئے سن۔ جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں دے اسلام لے آن تو پہلے 38
صحابہ جڑے نے وہ ایمان لیا چکے سن. کنے 38 صحابی امیر حمزہ تو پہلے ایمان لے آ چکے سن. اور جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے بہادر کبھی مضبوط تے شکار کر دے. ایک دن شکار واسطے گئے. آقا علیہ الصلوۃ والسلام نا انج صفا پہاڑی تے آقا علیہ الصلوۃ والسلام تے کلے ہی نے. اور ابو جہل نو پتہ لگیا کہ آج محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے صفا پہاڑی دے کول کلہ ہی پھر رہا ہے. تے ابو جہل آیا آ کے آقا علیہ الصلوۃ والسلام نو گالیاں دیندا ہے. آکھو استغفر اللہ. میرے مصطفیٰ دی بے عزتی کردا ہے, بے ادبی کردا ہے, گستاخی کردا ہے. اور آقا علیہ السلام نے انہوں گالی دا جواب گالی وچ دتا. بولو دتا. اور ایک بات نوٹ کر لو, اج دے دور اندر بھی اگر کوئی گالی دیندا ہے اگوں دوسرا شخص او دی گالی دا جواب نہیں دیندا بلکہ صبر کردا ہے. کی کردا ہے؟ صبر کردا ہے. تے اللہ عظیم البرتر خود بندہ پیدا کر دیندا ہے کہ جیڑا او دے تو بدلہ لے لوے. آقا نے گالی نہیں دیتی, او لان تان کردا ہے, اکیچڑ اچھالدا ہے, بے ادبی تے گستاخی کردا ہے. آقا نے گستاخی نہیں کیتی, آقا خاموش ہے. تے اے ظالم ابو جہل جیڑا ہے اینے آقا علیہ الصلوۃ والسلام نو ایک پتھر لے کے نا تے آقا علیہ السلام دے سر پاک دے اندر مار دیندا ہے. اللہ میری توبہ, جی دی وجہ نال آقا دا سر زخمی ہو گیا تے اے بکواس کردا چلا جاندا ہے. اے سارا منظر جیڑا ہے عبداللہ بن جدعان او دی لونڈی جیڑی ہے انہیں اے سارا منظر تک لیا. اور ادھروں شام دے ٹائم تے جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے تے اے لونڈی جیڑی ہے اگے کھلو جاندی تے آندی ہے وے امیر حمزہ تینوں نہیں پتا. وہ آندہ کی گل ہے, رستہ کیوں روکے آئی؟ اے آندی ہے وے امیر حمزہ آج ابو جہل نے محمد صلی اللہ علیہ وسلم دی بڑی بے عزتی کی دی ہے. آج اس ظالم نے آمنہ دے لال نو ماریا بھی ہے. اس ظالم نے گالیاں بھی دتیاں نے تے آندی ہے وے امیر حمزہ ہائے وے امیر حمزہ کنی دیر تک محمد صلی اللہ علیہ وسلم انہاں ظالماں دے ظلم دا نشانہ بندا رہے گا. تے کوئی شرم کرو. اے ہن امیر حمزہ دی غیرت نو چنجوڑ دی. اور ایتھے بابا جی سمسام نے بڑی پیاری گل کیتی اپنی زبان اندر تے کی آندے نے اے ہنا دی ہے لونڈی عبداللہ بن جدعان دی. اے آندی ہے ڈوب کے مر جاؤ قریشیو کچھ شرم اتار کے محمد نو چلا گیا ابو جہل مار گئے جے اج زندہ ہندا عبداللہ پھڑ دا للکار گئے کون امداد کرے اس ندار دی جو کہ مدینے والے آندی ہے
وے امیر حمزہ اے روز بر روز تو تے شکار نو چلا جانا ظالم پیچھے محمد صلی اللہ علیہ وسلم دی بے ادبی تے گستاخی کردا ہے تے آندی ہے اٹھ سویرے تو شکاراں نو جامدا یتیم محمد پچھوں ماراں پہ کھامدا تینوں پتیجے اتے ترس نہیں آمدہ سن کے ہوش کھلی حمزہ سردار دی جو کہ مدینے والے آندہ سچی گل اے آندھی ہے وے امیر حمزہ مینو جھوٹ بولن دی کی ضرورت ہے اے جناب سیدھا ہاتھ اندر نے تلوار پکڑی ہے اجے شکار تو واپس آیا گھر نہیں گیا تے اے ہن لبدا لبدا اینو پتہ لگا کہ ابو جہل جیڑا او حرم دے سین اندر بیٹھا اے آئے نہ جدوں ویکھیا ابو جہل جیڑا اپنے دوستاں یاراں دے اندر بیٹھا ہویا گپاں دے اندر مصروف ہے تے نال آندا اوے اج میں محمد صلی اللہ علیہ وسلم نو بے عزت کر کے آیا وہاں تے اے ہس دے نے اے آندہ اوے اج میں محمد صلی اللہ علیہ وسلم نو گالیاں بھی دیتیاں پر او نہیں بولیا اے آندہ میں ان دی بے عزتی کیتی ہے ان دی بے عزتی کیتی لیکن انہیں جواب میں نو نہیں دیتا تے آندہ میں ان دا سر پاڑ کے تے آگے ہیں اے جناب گپاں دے اندر اے مصروف ہے تے پیچھے آئے جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اے آ جاندے نے اے نہ ویکھیا آؤ بیٹھا چودھری آؤں دیئیں او تلوار دا دستہ مار دینے تے اے دا سر جیڑا پھاڑ دیندے نے اے دے سر نو زخمی کر دیندے نے او دے ساتھی اٹھ دینے امیر حمزہ نو پکڑیے تے ابو جہل بے جیڑا ہے بڑا چلا کے بڑا شاطر ہے تے بڑا ہوشیار ہے انہیں سوچیا آج امیر حمزہ نو کوئی نہیں روک سکدا جے دا مقابلہ کرانگے ایتھے تے لاشاں ڈگ پین گئیاں اے آندہ کوئی گل نہیں نہ مارو تے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اوے ابو جہلہ تو آج محمد صلی اللہ علیہ وسلم نو مندہ بول کے آیا انہوں بے عزت کر کے آیا انہوں گالیاں کٹ کے آیا او دا سر پاڑی آئی تے آندہ گل سن لا اوہ جیس وجہ تو محمد نو تو ماریا آج تو بعد میں امیر حمزہ نے بھی اسلام نو قبول کر لے آئی لا اگر کچھ بگاڑنا تیا ہائے تے کی آندے نالے وارننگ دے دیتی آندے اوے ابو جال گل سن لا میری آج تو بعد جے گر ظلم کماویں گا آج تو بعد جے گر ظلم کماویں گا جان لئی میرے گولوں جتیاں تو کھاویں گا طرف محمد جے گر اکھ اٹھاویں گا چمڑی او دیڑاں تیرے گندے شریر دی جو کہ مدینے والے اے وارنک دے کے نا تے سدھائے میں واپس آ جاندہ ہے میرے تے توڑے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو لے آیا تے آگے آندہ ہے او پتیجیا کدے پریشان نہ ہوئی میں سمجھنا
دل اندر خیال آਉਂਦਾ ہوئے گا کہ اج میرا باپ عبداللہ زندہ ہوندا تے بدلے لیندا تے پتیجیاں پریشان نہ ہوئے تے اے آندا ہے سونیا میں تیرا بدلہ لے کے آ گیا. کیا کیا؟ میں تیرا بدلہ لے کے آیا. تے کوئی اج کل دا ہوندا تے آندا چنگا کیتا ہی. انہوں بھی پتہ لگے کہ اندے مگروں مر نہیں گئے. لیکن میرے مصطفیٰ نے اے آکھیا نہیں. آقا فرماندے نے چاچا بدلہ لے آئے ہیں؟ اے ہاں محمد صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے چاچا گل سن لا، میں محمد صلی اللہ علیہ وسلم بدلے لین نہیں آیا. کی آکھیا؟ میں بدلے لین نہیں آیا، میں بد دعاواں دین نہیں آیا، میں تے انہاں نوں رائے پاؤن آیا تے سینے لان آیا. چاچا ٹھیک ہے محبت تیری ہے، لیکن اے میرے چاچا اے محبت اونی دیر تک کم نہیں آنی جب تک تو اسلام نہیں قبول کر لیندا. اے محبت دا فائدہ کوئی نہیں جب تک تو اسلام نہیں قبول کرتا. تے آقا کی فرماندے نے انج تے پاویں سارے کافرانو مار دے. اے میرے چاچا انج تے پاویں سارے کافرانو مار دے، میں نہیں راضی ہونا پاویں مکہ اجاڑ دے. مینوں جے راضی کرنا ہی ہے پھر کلمہ پکار دے. مینوں جے راضی کرنا ہی ہے پھر کلمہ پکار دے. اے سن کے ہوش کھلی حمزہ سردار دی. آقا فرماندے نے چاچا اس محبت دا کوئی فائدہ نہیں، پاویں سارا مکہ اجاڑ کے آ جا، لیکن فائدہ ادوں ہوئے گا جدو تو اسلام قبول کر لویں گا. تے پتیجا سامنے کھلے، چاچا جیڑا سامنے کھلوتا ہے جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ. تے کی آندے نے ہائے اے آندے نے اے میرے چاچا جان جے کلمہ پڑھن نال گل باندھی ہے نا تے پھر سن لا. تے آندا ہے جے انجی راضی تو میرے سونے تاریا، جے انجی راضی تو میرے سونے تاریا، کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا. او سرور پڑھایا کلمہ نارا مومنہ نے ماریا. الا اللہ والی بولی کالج ٹھار دی. میرے ویر میرے برادر آقا علیہ الصلوۃ والسلام دا ایک کلمہ پڑھ دے تے دائرہ اسلام وچ داخل ہو جاندا. سبحان اللہ سبحان. تے ہجرت کی تھی مدینے گئے سن 2 ہجری میدان بدر اندر شریک ہوئے. اور میدان بدر دے اندر جناب سیدنا امیر حمزہ کہہ لو رضی اللہ تعالی عنہ اپنی بہادری دے جوہر دکھا دے. اللہ نے اہل ایمان اور آمنہ دے لال نو فتح نصیب کی تھی. اور
सन 3 हिजरी अगला साल आया मैदान ओहद। मैदान बदर दे अंदर बड़े बड़े सरदार मारे गए। इन्हां सरदारां दे विच उतबा हिंदा बिनते उतबा, हिंदा दा बाप मारिया गया मैदान बदर अंदर, हिंदा दा भाई भी मारिया गया। और मैदान बदर दे अंदर जनाब जुबैर बिन मुतअम रजी अल्लाह ताला अन्हो, ये अजे इस्लाम इन्हें कबूल नहीं किया, लेकिन इन्हां दा चाचा मैदान बदर अंदर मारिया गया। जुबैर बिन मुतअम ने इन्हां दा एक गुलाम है वहशी बिन हरब, की ना वहशी। जुबैर बिन मुतअम ये अपने गुलाम नूं आंदा है वहशी, मैदान ओहद दे अंदर जे तू अमीर हमजा नूं कतल कर देवे, शहीद कर देवे, तो मैं तेनू आज़ाद कर देंगा। वहशी निशाने दा बड़ा माहिर, नेज़ा सुटन विच बड़ा ही माहिर। कहन लगा जनाब ठीक है। मैदान ओहद बरपा होए, इधर सियाबा ने और उधर दुश्मन। दुश्मन की तादाद है 3200, किन्नी 3200। और इन्हां दा सिपा सलार है अबू सुफियान। और मेरे और तुहाडे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आका दे सिहाबा दी सिपाहियां दी तादाद 1000 तो कम है। मैदान ओहद, मैदान ओहद बरपा होया और दुश्मन नाल जंग छिड़ गई। अमीर हमजा रजी अल्लाह ताला, आखो रजी अल्लाह ताला अनहो, इन्हां दोनों हत्थां दे अंदर तलवारां पकड़ लईयां। एक साथी ने जो देखिया आंदा है अमीर हमजा एक हाथ अंदर तलवार लै ला और दूसरे हाथ अंदर ढाल पकड़ ला। जो मैदान जंगां दे अंदर जो हुंदा है, एक हाथ अंदर तलवार हुंदी है, दूसरे हाथ अंदर ढाल हुंदी है, ताकि दुश्मन दा वार जेड़ा उहदे तो बचिया जा सके। आखन लगे कि अमीर हमजा एक हाथ अंदर तलवार लै लो, दूसरी हाथ अंदर ढाल पकड़ लो। ते अमीर हमजा ने जेड़ा जवाब दिता, खुदा दी कसम आबे जर ना लिखन दे काबिल। कहन लगा ओ तू ढाल दी गल करना, हाय जे रब ने शहादत मुकद्दर अंदर लिखी है ते इस तो बढ़ के शहादत कोई नहीं। आए और मैदान ओहद के अंदर दुश्मन ते हमला कर दे ने और गर्दना उड़ा उड़ा के सुट दे जा रहे ने। सही उल बुखारी दी रवायत है, वहशी बिन हरब आंदा है, क्योंकि मैं ते आया ही सिर्फ इस वास्ते सी, होर मैनू कोई सरोकार नहीं सी। ये आउंदियां ही एक पहाड़ दी एक पत्थर दी ओड़ विच ना आके बैठ जाता है, ताकि अमीर हमजा मेरे सामने जो निशाने विच आन तो मैं उहदे ते हमला कर दी। छुप के बैठा जनाब अमीर हमजा रजी अल्लाह ताला अन्हो ये दुश्मन ते हमला करते जा रहे ने। हाय और एक जगह ते गए, जीरा जेड़ी वो खुल जाती ते अपनी उस जीरा नो वहशी बयान करदा है, ये जीरा नू सही करन लग्या, यानी जीरा बनन लग्या ते मेरे निशाने च आ गए और मैं उथों बैठे ही हमला किया और वो नेज़ा सीधा जाके अमीर हमजा दी नाफ ते लगा। अमीर हमजा जमीन ते डिगे, बहादुर बड़े और फिर उठे। मेरे अल जो वेख्या
ते बड़ी गुसीली नज़र दे अंदर, लेकिन चंद कदम आए अगे आए, मेरे अल बड़े, लेकिन मैं उत्थे ही बैठा रहा। चंद कदम अगे बढ़े लेकिन फिर डिग गए, डिगदियां ही बेहोश हो गए। ते जाके मैं वो जल्दी नाल अपना नेज़ा बाहर कढ़ लिया। मैदान ओहद के अंदर ये शहीद होए। आखो रजी अल्लाह ताला अनहु। और इत्थे एक बात नोट कर लो, और ये बात बड़ी अहम है। मैदान ओहद के अंदर 70 सहाबा शहीद होए। किन्ने बोलो किन्ने? 70 सहाबा शहीद होए। ते इन्हां शहीदां दा मुसला किया गया, यानी लाश की बेहुरमती की गई, नक कट्टिया गया, कन कट्टे गए, हाथ दियां उंगलां कट्टियां गईयां, जबान कट्टी गई, हाथ कट्टे गए और अखां कट्टियां गईयां, सीना चाक किया गया। मेरे भाई मेरे बरादर, आओ हम जरा गौर करे जे। अगरचे साडे अक्सर खुताबा और सीरत निगार, अक्सर सीरत निगारां ने ये बात नकल की है कि अमीर हमजा दी लाश दा मुसला किया है ते वो हिंदा ने किया है। किन्ने बोलो किन्ने? हिंदा ने। बाद ने लिखा कि उन्हें कलेजा कट के चुबाया, निगलन की कोशिश की, निगलिया ना गया, बाहर सुट दिता। मैं ये तैयारी कर रहा सी और सोचा कि ये साडे अक्सर मुफस्सिरीन ने भी और साडे अक्सर खुताबा भी बयान करते हैं, क्यों ना होए यदि तहकीक की जाए, पता किया जाए। और जदों मैं यदि तहकीक वाल गया, खुदा दी कसमें रौंगटे खड़े हो गए। एक काम हिंदा ने नहीं किया, हिंदा ने बोलो हिंदा ने नहीं किया। हुण इत्थे सवाल है, हाँ लाशां दा बिगाड़ियां गईयां ने, मुसला जरूर होया, लेकिन हिंदा ने किया नहीं। लेकिन हिंदा दा इत्थे नाम क्यों लिया गया? ए अहम बात। बाज सीरत निगार साडे मुफस्सिरीन उन्होंने भी गलती लगी। हुण इत्थे ये देखना है कि हिंदा दा नाम क्यों लिया गया, जरा गौर करिया जे। पहले मैं तुहानू ये दस दिया कि हिंदा दा आमिना दे लाल नाल रिश्ता की है, ते जदों रिश्ता ज़हन अंदर आएगा इंशाअल्लाह बात समझ आ जाएगी। रिश्ते दे विच हिंदा जेड़ी है वो आमिना दे लाल दी सस लगदी। की लगदी है? अबू सुफियान नबी दा सुसर लगदा है। इन्हां दी एक बेटी है जिन्हों उम्मे हबीबा कहा जाता है। उम्मे हबीबा मेरे और तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे निकाह विच आई। अबू सुफियान दा एक पुत्र है जिदा नाम है अमीर मुआविया। अगों अमीर मुआविया दा पुत्र है यजीद। और ये सारी खबासत जेड़ी ये राफजियां की ताकि इस घर नू जेड़ा वो गंदालिया जाए, इस घर की इज्जत जेड़ी है ओनू खाक अंदर रुलाया जाए। मेरे भाई मेरे बरादर ये बात नोट कर लो। और इत्थे एक मैं अगली जेड़ी बड़ी अहम बात करना चाहना वो भी जरा नोट करिया जे। आका अलैहिस्सलातो वसलाम दी शादी हुई उम्मे हबीबा दे नाल, जदों हिजरते हबशा करके गईयां।
ہجرت حبشہ تو بعد آقا علیہ السلام دی زوجیت وچ آئیاں۔ ابو سفیان اور ہندا انہیں کلمہ پڑھے ہے فتح مکہ دے موقع تے، فتح مکہ دے موقع تے، اور یہ سارے ساڈے مفسر بیان کردے نے، لکھے ہے، اور ساڈے علماء اور خطباء بیان کردے نے کہ فتح مکہ دے موقع تے وحشی بن حرب جیڑا انہیں میدان احد ختم ہویا مکے چلا گیا، اور جدوں فتح مکہ ہویا اے ڈر کے اتھوں نس کے طائف چلا جاندہ ہے، تے طائف دے وچوں قافلے آ رہے نے، سفیر آ رہے نے، اور کسے نے آکھیا وحشی کیوں ڈردا پھرنا ہے؟ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں عام معافی دا اعلان کر دیتا ہے تے تو بھی چلا جا۔ اے ہن انہاں سفیراں نال رل کے تے اے بھی ایتھے پہنچ جاندا ہے۔ آقا علیہ السلام آیا ہے تے جگاں دے پیر علیہ السلام کولے ہن انہیں بیعت کیتی، اسلام قبول کر لیا تے سارا واقعہ سناندا ہے۔ آقا فرماندے نے تو وحشی تے نہیں، کی آکھیا وحشی تے نہیں؟ آندا سونیا ہاں تے میں وحشی۔ تے آقا فرماندے نے تیرا اسلام قبول ہے، لیکن اگر ہو سکے تے میری نظر دے سامنے نہ آیا کری۔ کیوں کہ ایک تے وہ میرا چاچا سی، تے دوسرا مفسرین نے لکھیا ہے عبداللہ دی تے امیر حمزہ دی شکل ایک جیسی سی۔ آقا فرماندے نے اے وحشی اسلام تیرا قبول ہے، لیکن میرے سامنے نہ آویں، یار جدو سامنے آئے گا تو میرا باپ عبداللہ مینوں یاد آ جائے گا، چاچا میرا یاد آ جائے گا، اس واسطے خیال کری۔ لو ایتھے بڑا اہم نقطہ ہے، آقا نے وحشی انہیں تے حملہ کیتا ہے، شہید کیتا ہے۔ میں تواڈے کولو انصاف نال جواب لینا چاہنا، شہید کرن والے دا زیادہ جرم ہوندا ہے یا لاش نو بگاڑن والے دا؟ کیوں بھئی بولو، ماشاءاللہ انی کی سمجھ ہے۔ شہید کرن والے نے، حملہ کرن والے نے کر دیتا، اور او دا انہا دکھ نہیں ہوئے گا جنہ لاش دی بے حرمتی کرن والے دا ہوئے گا۔ بات سمجھ آ رہی ہے؟ ہون ہندہ جیڑی ہے وہ بھی آئی تے پردہ کیتا ہویا تے گلاں باتاں کر رہی ہے، آقا پہچان نہ سکے، بیعت لئی کہ رب نال کسے نو شریک بناونا نہیں۔ دوسری بیعت کہ چوری کرنی، بولو نہیں۔ تے جدو آکھیا نا آقا علیہ السلام نے بھی چوری نہیں کرنی، تے ہندہ آندھی ہے محمد صلی اللہ علیہ وسلم میں کدی کدی اپنے خامد ابو سفیان دے پیسے چرا لینی ہے، پیسے چرا لینی ہے۔ میں بڑی محنت نال یہ باتاں سمجھا رہے ہیں تاکہ تواڈے دماغ اندر بیٹھن۔ آندھی ہے سونیا کدی کدی میں اپنے خامد دے پیسے چرا لینی، تے ابو سفیان بھی بیٹھا۔ ہن ابو سفیان نے سوچیا کہ آمنہ دا لال انہیں ایڈے قتل معاف کری جا رہے ہیں تے آ چوری دا مسئلہ تے کوئی نہیں، تے آندہ ہندہ جا میں بھی تینوں معاف کر دیتا۔ جدو ابو سفیان اٹھ کے آندہ ہندہ جا میں تینوں معاف کر دیتا، آقا علیہ السلام نے ویکھیا، فرمایا تو ہندہ ہے؟ آندھی ہاں میں ہاں تے ہندہ ہی۔
تے رشتے چ کی لگدی ہے؟ بولو سس۔ آقا فرماندے تو ہندا؟ اے ہاں سونے میں ہاں ہندا۔ تے آندھی ایک گل سن لا محمد صلی اللہ علیہ وسلم، آج تو پہلے تیرے چہرے تو برا مینو چہرہ معاذ اللہ کسے دا نظر نہیں سی آندا، لیکن آج میں تیرا اسلام قبول کیتا ہے، لیکن آج تو بعد میریاں نظراں چ تیرے نالوں کوئی محبوب چہرہ کوئی نہیں۔ اے ہندا کہہ رہی ہے تے آقا علیہ السلام مسکرا پہ۔ بعض ذرا ذہن چ بٹھایا جے آقا، بولو آقا وحشی نو کی آکھیا میرے سامنے نہیں آنا، وحشی نے قتل کیتا ہے اور ایدے تے الزام لگایا جاندہ ہے کہ انہیں لاش دی بے حرمتی کیتی ہے۔ آقا نے جج انہوں وحشی نو آکھے ہے میریاں نظران دے سامنے آنا نہیں، لیکن ایدی گل سن کے آقا مسکرا رہے نے۔ بات سمجھ آ رہی؟ آقا مسکرا رہے نے۔ تے ایک بات اور نوٹ کر لو جیڑی بڑی اہم میں، جدوں آقا داخل ہوئے نا مکے دے اندر تے جگان دے پیر میرے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا علیہ السلام نے اعلان کر دیتا، ایک اعلان کر دیتا، صحیح روایت ہے اور اس حدیث دے راوی نے جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ او بیان کر دینے، حدیث دے الفاظ سن لو۔ آقا فرماندے نے من دخل دار ابی سفیان فہو آمن، من دخل دار ابی سفیان فہو آمن ومن دخل المسجد فہو آمن ومن اغلق بابہ فہو آمن۔ آقا فرماندے نے لوگ بھجنا شروع ہو گئے نا، تے جگان دے پیر علیہ السلام فرماندے نے او لوگو من دخل دار ابی سفیان فہو آمن، اور جیڑا ابو سفیان دے گھر وچ داخل ہو جائے گا او امن وچ آ جائے گا۔ کی آکھیا وہ؟ تے ایمانداری نال دسو چاچے دی بے حرمتی کرن والی دے گھر نو کوئی امن دا گہوارہ بنا سکدا ہے؟ بات ذہن جا رہی ہے؟ آقا فرماندے نے اوے جیڑا ابو سفیان دے گھر وچ داخل ہو جائے گا او امن وچ آ جائے گا۔ ومن دخل المسجد فہو آمن، تے جیڑا مسجد حرام اندر داخل ہو جائے گا او بھی امن وچ آ جائے گا، انہوں بھی کچھ نہیں کیا جائے گا۔ ومن اغلق بابہ فہو آمن، تے جیڑا اپنے دروازے نو بند کر لوے گا وہ بھی امن وچ آ جائے گا۔ تین آقا علیہ السلام نے جگان دے پیر علیہ السلام نے انہاں نو رخصت دے دیتی، جیڑا ابو سفیان دے گھر داخل ہو جائے امن وچ آ گیا، جیڑا مسجد حرام اندر داخل ہو گیا امن وچ آ گیا، تے جن نے دروازہ بند کر لیا وہ بھی امن وچ آ گیا۔ ہن آقا علیہ السلام نے انہوں کو جا کے بولو نہیں، پتہ لگا اے ساری سازش رافضیاں دی۔ اور ایتھے ایک بات اور نوٹ کرو، ابن اسحاق کون؟ ابن اسحاق او انہوں نقل کردہ اے واقعے نو، یعنی ہندا نے جیڑا لاش دی بے حرمتی کی تھی، ابن اسحاق تے ابن اسحاق اے آندہ ہے کہ سالے بن کیسان انہیں اے واقعہ میں نو سنایا۔ ابن اسحاق آندہ ہے سالے بن کیسان انہیں اے میں نو واقعہ سنایا، اور
हुण इत्थे मैं तुहानूं दस देवां इब्ने इसहाक दा ते साले बिन किसान दा फर्क किन्ना है। ए साले बिन किसान इन्हें हुण जेड़ा वाकया नकल कीता ओहदे मैं वेख्या की आंदा मैं वेख्या किनू हिंदा नू मैं वेख्या हालां ये साले बिन किसान जेड़ा वाकया ओहद होन तो 70 साल बाद विच पैदा होया। किन्ने साल? हुण जेड़ा 70 साल बाद विच पैदा होवे ते ओ आखे कि मैं हिंदा नू वेख्या, कोई गल जुड़दी है? ये सब राफजियां साजिश बनाई। और अज भी अमीरे मुआविया नू गालियां कौन देंदे ने? बोलो। अबू सुफियान नू बुरा भला कौन आंदे ने? और हिंदा नू बुरा भला कौन आंदे ने? जरा खुदारा मैं अपने उलमा अगे भी गुजारिश करांगा, निरी सुनी सुनाई ते ना रहा करो, खुदारा मुतालिया कर लिया कर। जदों मुतालिया करांगे ते साडे सामने हकायक आ जाएंगे। इस वास्ते हाँ लाश दी बेहुरमती हुई है। हुण अबू सुफियान कहंदा कौन? जेड़ा मैदाने ओहद यानी काफरां दी तरफों सरदार सी, ये आंदा कि अरब दा रवाज सी कि जिन्नू शहीद कर देंदे, जिन्नू मार देंदे, ओदी लाश नू फिर बिगाड़ भी देंदे। ये अरब दा रवाज सी। और कल्ले जनाबे अमीरे हमजा रजी अल्लाह तआला अन्हु उन्हां दी लाश दी बेहुरमती नहीं हुई, बल्कि उन्हां काफिरां दे सामने जेड़ी जेड़ी भी लाश आउंदी रही ओदी बेहुरमती कर दे। और इत्थे एक बात और नोट करो, मैं पिछले खुतबा जुमा दे अंदर भी दसिया सी कि मैदान ओहद अंदर एक ऐसा सहाबी है जिहदा नाम है सैयदना हनज़ला, आखो रजी अल्लाह तआला अन्हु। ये शहीद होए ते आका फरमांदे ने मैं हनज़ला नू वेख्या जमीन और आसमान दे दरमियान एक बड़े चांदी दे बर्तन दे अंदर रब दे नूरानी फरिश्ते गुसल दे रहे। रवायत सही, लेकिन आओ आज तो पहले किसी को तुसी नहीं सुनिया होएगा। और मैं फकीर तुहानू दसा, और ये रवायत भी सही हाफिज इब्ने हजर राहिमहुल्लाह ने फतहुल बारी दे अंदर नकल किया है, और तिबरानी वाले ने भी नकल किया है। और इस हदीस दे रावी ने जनाब अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला अन्हु वो बयान करते हैं कि मैदान ओहद के अंदर दो ऐसे शहीद सन कि जिन्होंने रब दे नूरानी फरिश्तियां गुसल दिता है। एक हंजला ते दूसरे सैयदना अमीर हमजा रजी अल्लाह तआला अन्हु। सैयदना अमीर हमजा रजी अल्लाह तआला अन्हु ये भी वो खुश नसीब है कि जिन्हों आसमान दे फरिश्तियां ने आके गुसल दिता। मेरे वीर मेरे बरादर आओ सुनना जरा, आका आए, लाश पई हुई है, दीगर सहाबा दियां लाशां पईयां ने, लेकिन यदी लाश अमीर हमजा दी लाश जेड़ी है ओदी कुछ ज्यादा बेहुरमती की गई। अंग अंग कटिया गया, अंग अंग बिखरिया पिया है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने जो देखिया ते अखां भार आए, अखां भार आए। ते आका फरमांदे ने ए मेरे चाचा जान, अगर मैनू अपनी फुफी सुफिया और तेरी भैन सुफिया दा डर ना हुंदा ते मैं तेरी लाश नू कदी भी दफनाउंदा ना, बल्कि परिंदे आउंदे तेरा अंग अंग चुग के ते लै जांदे
تے کل قیامت دے دن رب ان پرندیاں دے پوٹیاں دے وچوں تیری لاش نو کٹھیا کردا۔ میرے ویر میرے برادر ادھر بہن جیڑی ہے اے آئی آقا علیہ السلام نے ویکھیا بی بی آ رہی ہے، قریب آئی جگاں دے پیر فرماندے نے اے زبیر جاؤ جا کے ماں نو روک دے۔ وہ کیوں روکیا گیا؟ اس واسطے کہ امیر حمزہ دی لاش جیڑی ویکھن والی ہے نہ کافراں نے نہیں چھڈی، انگ انگ کٹیا لوں لوں کٹیا ہویا ہے۔ زبیر جاندے نے تے ماں نو جا کے آندے نے نی اماں ایتھے رک جو اگے آندی اجازت نہیں۔ وہ آندی ہے وے پترا پیچھے ہٹ جا، کیوں اگے آندی اجازت نہیں؟ آندے نے اے اماں جان آمنہ دے لال نے منع کیتا ہے تے اوتھے ہی پیر جم جاندا ہے، اوتھے ہی رک جاندی ہے، اوتھے ہی ٹھہر جاندی ہے تے آندی ہے اے زبیر اے میرے بیٹے جاؤ میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم نو کہہ دیو سونیا محبوبہ میں کلی تواڈی پھپھی نہیں بلکہ میں تواڈی صحابیہ وی ہاں، اگر مینوں اجازت اگے آن دی دیو گے تاکہ میں اپنے ویر دا آخری موقع تے دیاری کر اندی زیارتی کر لواں، ادا دیداری کر لواں۔ میاں آئے اجازت آقا نے دے دیتی ہے تے آئی کرماں والی جدو اگے آندی ہے، ہاتھ اندر دو چادراں پکڑیاں ہویاں نے، اے چادراں ہاتھ اندر نے تے میاں چادراں لے کے آقا علیہ السلام دی خدمت اندر حاضر کر دیندیاں نے کر دیندی ہے۔ آندی ہے سونیا محبوبہ اے چادراں جیڑیاں نے میرے ویر حمزہ دے کفن وچ شامل کر لیا جے۔ میں یہاں کسے بڑی پیاری گل کیتی آئی نہ جدوں ویر دے لاشے تے کسے بڑی پیاری گل کیتی ہے، آندے نے گئی وہ میت حمزہ پر، گئی وہ میت حمزہ پر روئی نہ چلائی اور نظر چہرے پہ ڈالی اور واپس چلی آئی۔ اے چادرہ آقا علیہ السلام نو پکڑا دیتیاں نے، جگاں دے پیر علیہ السلام نے اے دے نالی ایک انصاری صحابی شہید ہویا پیا، جگاں دے پیر نے ایک چادر ہو دے تے پا دیتی ہے، ایک چادر اپنے چچا امیر حمزہ دے چہرے تے پا دیتی ہے۔ او میاں چہرہ کج دے نے پاؤں ننگے ہو جاندے نے، جے پاؤں تے دین دے نے تے چہرہ ننگا ہو جاندہ ہے۔ آقا فرماندے نے میرے صحابہ دی جماعت دے چہرے تے پا دیو، پاؤں جیڑے نے انہاں تے کہا پا دیتا جائے۔ خیر میتاں تیار ہو جاندیاں نے، سب تو پہلے جگاں دے پیر علیہ السلام نے اپنے چچا امیر حمزہ دا جنازہ میدان احد اندر پڑھیا ہے، اور اس تو بعد لاشاں آندیاں رہیاں، ہر لاش آئی لیکن امیر حمزہ دی لاش نو اٹھایا نہیں جا رہا۔ او میاں ہر لاش نال امیر حمزہ دا جنازہ بھی پڑھیا جا رہا ہے۔ 70 صحابہ شہید ہوئے نے تے میاں 70 بار آقا علیہ السلام نے اپنے چچا امیر حمزہ دا جنازہ پڑھیا۔ امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے، اور میرے بھائی میرے برادر آؤ نظر آ، اور میں بھی پھر اپنے انداز اندر میاں چند کلمات لکھے نے۔ جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ وہ رضائی پائی ہے سرور کون و مکان۔ میں پہلے دسے ہے امیر حمزہ دا رشتہ جیڑا ہے ایک چاچے دا، ایک رضائی پائی دا، تیسرا رشتہ جیڑا ہے صحابی رسول دا۔ وہ رضائی پائی ہے سرور کون و مکان، وہ شجاعت کا ہے لا ریب کو ہے گراں، سرگروہ شہیدان حق ہے بے گماں، شیر
حق ہے سید الشہداء اس کا نشان۔ اور گل سنن والی ہے، گل سنن والی ہے، اور عظمت شاہ کونین کا ہے پاسباں، عظمت شاہ کونین کا ہے پاسباں، جس نے دشمنان نبی کا مٹایا نام و نشان۔ کون؟ امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ او قرآن دے پروانے ہو، آقا علیہ الصلوۃ والسلام انج لاشیاں تے کھلوتے نے تے جبریل آ گئے۔ کون آئے؟ گج کے بولو، کون آئے؟ آقا پریشان نے، اتھرو دیاں لڑیاں برس رہی ہیں، آقا رو رہے نے، ہائے تے جبریل امین آئے تے تسلی آ کے دین دینے تے کی آندے نے سونیا محبوبہ اے اللہ دے رسول جی حدیث دے الفاظ سن لو، مستدرک کے حاکم دی روایت دے آندے نے سید الشہداء سید الشہداء اند اللہ تعالی یوم القیامت حمزہ تو آندے نے سونیا محبوبہ اللہ عظیم البرتر نے وہ جتنے بھی شہید ہونگے سارے شہیدان دا سردار امیر حمزہ نو بنا دیتا ہے۔ شہیدان دا سردار کون ہے؟ بولو گج کے بولو، کون؟ جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اور ایتھے ایک بات اور نوٹ کر لو، دوسری بشارت جبریل کی دے رہا ہے، آندہ سونیا محبوبہ میدان جنگ ہے، ہاتھ دے اندر دونوں ہاتھاں وچ دو تلواراں پکڑیاں نے، لڑدا جا رہا ہے، دشمنان دے سر قلم کردا جا رہا ہے تے نال اپنی زبان وچوں آندے نے آنا اسد اللہ آنا اسد اللہ آنا اسد اللہ۔ اوے آؤ جڑا میرا رستہ روک دے، میں اللہ دا شیر ہاں۔ کی آکھیا؟ میں اللہ دا شیر، آنا اسد اللہ۔ تے رب نو دا جملہ اتنا پیارا لگیا، جبریل امین آئے آ کے آندے نے سونیا اے میدان جنگ دے اندر بار بار کہہ رہا سی آنا اسد اللہ آنا اسد اللہ۔ اللہ نے دا جملہ اتنا پیارا لگیا کہ رب نے اس جملے نو آسمانہ تے لکھوا دیتا ہے۔ اے امیر حمزہ تو کلا زمین دے اتے میرا شیر نہیں بلکہ آسمانہ دے اتے بھی تو میرا شیر ہے۔ کون؟ امیر حمزہ رضی اللہ تعالی عنہ۔ میرے بھائی میرے برادر، انہوں شہید کرن والا کون ہے؟ وحشی۔ کون؟ اسلام قبول کر لیا۔ ادھر آقا علیہ السلام نے فرمایا وحشی میرے سامنے نہ آویں، تو جدو آنا نا میرا چاچا منو یاد آ جاندہ تے نمبر دو نالی میرا باپ عبداللہ منو یاد آ جاندہ ہے، اس واسطے میرے سامنے نہ آئیں۔ وحشی آندہ میں تو چلا گیا، اسلام تے قبول کر لیا، لیکن دل دے اندر ایک تڑپ ضرور میرے کہ میں اس چیز دا کفارہ ضرور دیاں۔ چاچے نو جو شہید کیتا تے آقا نے اے جملے کہہ دیتے، آقا دنیا تو تشریف لے گئے۔ مسیلمہ کذاب انہیں آقا علیہ السلام دی زندگی اندر ہی نبوت دا اعلان کر دیتا، اور انہیں سوچیا کہ کفارہ جیڑا ہے نا کسے طریقے اے میں ضرور ادا کرا۔ کہ ادھروں اے وحشی بن حرب جدوں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہیں ایک قافلہ تیار کیتا مسیلمہ کذاب
دے نال جنگ کرن دا یہ وچ وحشی بن حرب بھی تے وحشی بن حرب جدو گیا آندا میں جاندیاں دیکھیا کہ کفارہ ہن یہی ہے کہ میں اپنے ہاتھ نال مسیلمہ کذاب نو قتل کراں اور پھر ہویا آندے ایک دیوار نال اے لگ کے کھلوتا ہوا ہے اپنے آپ نو انہیں نبوت دا دعویٰ کیتا سی آندہ میرے نشانے تھلے آ گیا اوہی نیزہ جدے نال میں امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کیتا اوہی نیزہ میں لے کے گیا اور اسی طرح میں جا کے بیٹھا اور جدو نشانے چاہیا تے میں اوہی نیزہ جیڑا ہے اے مسیلمہ کذاب دی ناف وچ مارنا اور مسیلمہ کذاب دی جدو ناف تے لگ دا ہے اے زمین تے ڈگ دا ہے اور ایک انصاری صحابی کولے انہیں جلدی نال اگے بڑھ کے اے دے جناب سارنو پکڑن دی کوشش کیتی لیکن انہیں اجے سارنو پکڑیا ہی ہے تے ادھرو جناب او واصل جہنم ہو جاندہ ہے تے آندے نے ہو سکتا ہے کہ اللہ رب العزت او غلطی او گناہ جیڑا میرے کولو ہویا کہ میں نبی دے چاچے نو شہید کیتا جبیر بن مطعم دے کہن تے جبیر بن مطعم اے بھی بعد دے وچ پھر اسلام قبول کر لیا تے کہن لگے کہ میں پھر اپنے ہاتھ نال مسیلمہ کذاب نو قتل کیتا اس واسطے عزیز ساتھیوں شہادتاں بڑی ہیں میں یہ مضمون اس واسطے بیان کیتا ہے کہ بعض ساڈے ساتھی ساڈے دوست جڑے نے انہاں دے ذہن اندر بھی یہ بات آندی ہے کہ پتہ نہیں سید الشہداء جناب حسین ہے بعض دے ذہن چاہندی لیکن سید الشہداء سارے شہیدان دا سردار ہائے کون ہے بولو جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آخری بات جنتی نوجوانوں دے سردار کون ہون گے جناب حسن اور حسین رضی اللہ تعالیٰ عنہ اور جنتی ادھیڑ یعنی بزرگ جڑے بزرگ لوگ انہوں دے سردار ہون گے جناب ابو بکر اور عمر کو رضی اللہ تعالیٰ عنہ تے شہداء دا سردار کون ہوئے گا اور گج کے بولو کون ہوئے گا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ عزیز ساتھیو امیر حمزہ دی اے شہادت میدان احد اندر ہندی ہے جتھے 70 صحابہ شہید ہوئے نے انا للہ و انا الیہ راجعون ان الفاظ سے میں اتفاق کرنا دعا کرنا اللہ منو تو انو قرآن حدیث تے عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم و صدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.